ہن تواڈے سامنے مقرر شری بیان خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب خطاب فرماندے نے. انہاں دی آمد تو پہلے ذرا محبت اور بیداری دا ثبوت دیو. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ قاری اسماعیل عتیق صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے. تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے. ایک دن کیا حضور نے واحد ہے او خدا، واحد ہے او خدا، سارے یقین آپ دے لفظاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے. اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے
مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد عظیم و شان بے مثال سالانہ ریگل چوک شیخو پورا کانفرنس دی انتظامیہ جماعتی نمازی معاونین مناظر اسلام خطیب ابن خطیب حافظ عبد الباسط شیخو پوری صاحب حافظہ اللہ تعالی مرکزی جمعیت اہل حدیث دی قیادت اہل حدیث یوتھ فرست نوجوان اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے آمین کو حضرات علاقہ برد معزز علماء قائدین تشریف فرمانے اور الحمدللہ سفیر امن قائد یوتھ فورس فضیلت الشیخ حافظ محمد فیصل افضل شیخ صاحب حافظہ اللہ تعالی اسٹیٹ تشریف فرمانے اور مجاہد انتھک مقرر انقلاب حضرت علامہ رانا محمد خلیل خان پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے یوتھ فورس دی انتظامیہ نوجوان جڑے تشریف فرمان ہے ناظم اسٹیج انہاں دی مہربانی شکریہ آج چاچا جی دے کہن تے انہاں ماشاءاللہ چاچو جی نے فل سفارش کیتی ہے کہ ہمیشہ ہی اینڈ تے نمبر لاؤندے ہو آج پہلی لا دیو مہربانی شکریہ مواحد یار نو اللہ پاک ہمیشہ خوش رکھے انہاں دی دوست احباب پوری ٹیم تے اللہ راضی ہو جائے آج دی کانفرنس اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑھے لی نجات دا ذریعہ بنائے ذرا پانچ چوکے کہو آمین انشاءاللہ رات گئے تک جب تک دعا نہیں ہوتی انشاءاللہ اتے بہ کے پروگرام سننا ہے ذرا پانچ چوکے کہو انشاءاللہ حضرات دنیا دی ہر شے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پہچانے ہیں کہ آپ رب دے سچے اور آخری نبی بن کے آئے نے اللہ کرے انسان بھی صحیح معنی اندر پہچان کے تابعدار بن جان ہمیشہ انسان اور جنات نے نافرمانی اور سرکشی کی دی ہے وگرنہ پتھراں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پہچانے ہیں درختاں بھی پہچانے ہیں جانوراں بھی پہچانے ہیں اور حضور دے تابعدار بھی نے ادھر میری طرف کھڑا میں حضرات بڑی محبت نال کوئی چند گزارشات تواڈے سامنے پیش کرنا چاہنا لو جی ماشاءاللہ سالار یوتھ فورس قائد پنجاب فضیلت الشیخ حافظ محمد سلمان اعظم صاحب حافظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی تشریف لے چکے نے دیگر جتنے مہمان نال آئے نے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے مارکا ادھر میری طرف ایک توجہ فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام حضرات پتھراں بھی جانے ہیں درختاں بھی جانے ہیں جانوراں بھی جانے ہیں اور حضور دے تابعدار نے نافرمانی ہمیشہ انسان اور جنات نے کیتی ہے اللہ کرے اسی بھی صحیح معنی اندر حضور دی آمد دا مقصد سمجھئے مقام جانیے اور حضور دے سچے تابعدار بن جائیے ذرا پانچ چکے کہو آمین پتھراں پہچانے ہیں دلیل کی یہ صحیح مسلم دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آقا دے نال نے نبی پاک احد پہاڑ تے تشریف لے گئے احد پہاڑ نے کمبنا شروع کر دیتا ہلنا شروع کر دیتا امام کائنات نے ایڑی چکی پیر چکیا انج احد پہاڑ تے ماریا فرمایا اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدان احد رک جا کیوں اپنا آپ دکھانا پیا کیا تینوں پتا نہیں تیرے تے میں نبی محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرماوا اور میرے نال میرا صدیق ہے دو شہید نے حضرت عمر ابن خطاب اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ نبی پاک نے فرمایا رک جا ٹہر جا ادوں دا احد پہاڑ رکے ہے اور آج تک رکے ہے انشاءاللہ قیامت تک رکیا رہے گا حضرات میں عرض کرنا چاہنا احد بھی جانتا ہے کہ حضور رب ذوالجلال تے سچے نبی بن کے آئے نے ایک مرتبہ آپ نے منع کیتا رک جا ٹہر جا فوراں رک گیا امیاں پتھراں حضور تے مقام نو جانیا ہے ایک دن ابو جہل مٹھی اندر حضرات کوئی چیز پڑی تے نبی پاک دے کول حاضر ہو گیا آندہ سونے ہو جے سچے نبی ہو تے پھر دسو میری مٹھی اندر کیا ہے آقا فرماندے نے ابو جہل میں
میں تینوں دساں کہ تیری مٹھی اندر کیا چیز ہے، یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون ہاں؟ کہیں کرتے پتھر بول بول کہی جاندے نے اشہد اللہ الہ، ترمذی دی روایت ہے سیدنا علی سب کو رسی اللہ بولو، رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اجے بھی میں انہاں پتھرانو جاننا، انہاں درختانو جاننا، جدو بھی میں گلی بازار چو گزریا کردا گلیاں دے پتھر اور درخت جھک جھک کے ادب نال میں نو سلامیاں پیش کریا کردے۔ امیاں پتھراں نبی پاک دا مقام جانے ہے، درختاں بھی نبی پاک دا مقام جانے ہے۔ قرآن پتہ کی حمد ہے، فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ آمینہ دلال نو رب العالمین نے پوری کائنات واسطے نبی رہنمات پیشوا بنا کے بھیجیا۔ اے سنو نوجوانوں بابیو گل ذرا تیان نہ سنیاں جے، جگاں دے پیر دا مقام دے عظمت شان پتھراں بھی جانی ہے اور درختاں بھی جانی۔ دلیل کی ہے ایک دن جگاں دے پیر شہروں باہر نکلے، ایک آدمی نہ ملاقات ہوئی، آقا فرماندے نے بھئی کوئی دین دے معاملے اندر تینوں دلچسپی، نیکی دے معاملے اندر؟ آندہ سونیوں کیڑی نیکی؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کیا تو گواہی دینا کہ میں رب دا سچا نبیاں؟ آندہ سونیوں ایک ہی گل ہوئی، پہلے میں نو کوئی دلیل دیو۔ اے سنو لوگو تیان نال میرے پاک پیغمبر ایدر ویندے پہلی زمین دے دوجے کنارے کی کردہ درختے۔ آقا فرماندے نے جوان اگر کی کردہ درخت بول کے گواہی دے دے وے پھر مان لیں گا؟ آندہ جی سونیوں نبی پاک نے کی کردے درخت نو آواز ماری، کی کردہ درخت زمین چیردہ ہویا، آمینہ دے لال دی طرف دوڑ پیندہ ہے۔ امیاں اینا درختاں بھی جانے ہیں، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے سچے نبی اور رسول بن کے آئے نے۔ سنیاں جے ذرا تیان نال کی کردہ درخت زمین چیردہ ہویا، نبی پاک دے کولا جاندہ ہے، ٹینیاں جھک جاندیاں نے، شاخاں جھک جاندیاں نے، 3 مرتبہ آواز آئی اشہد اللہ الہ۔ اے منظر صحابہ ویندے نے، وہ سوال کرن والا بندہ بھی ویندہ ہے۔ آقا فرماندے نے پھر اشارہ کیتا کی کردہ درخت جتوں آیا ہے اتھے واپسی لوٹ جاندہ ہے۔ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ میرے پاک پیغمبر واضح دلائل تے معجزات لے کے آئے نے۔ سنیاں جے گل تیان نال آقا فرماندے نے بھئی تیرا کی خیال ہے؟ آندہ سنیوں میں اپنی قوم قبیلے دی طرف جا رہے ہاں، ساری گل سناواں گا، انہاں نو تواڈے کول لے کے آواں گا، اگر کوئی بھی نہ آیا اے محبوبہ میں ضرور آواں گا تے تواڈا کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جاواں گا۔ میں عرض کرنا چاہنا ویرو دوستو بھائیو ان درختاں بھی جانے ہیں کہ آمینہ دلال رب دے سچے نبی نے اجے بھی گل سمجھ نہیں آئی۔ میں صحیح البخاری چوں ایک اور روایت پیش کرنا چاہنا، ادھر میری طرف ایک اجے تیان کرے اجے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن خطبہ دے رہے ہیں، خطبہ دیندیاں آپ دے سجیوں رون دی آواز آئی جی میں چھوٹا بچہ بلک بلک کے ماں دی جدائی اندر چھوٹا بچہ روند ہے، دودھ پیندہ بچہ جی میں امی دی جدائی اندر سسکیاں لیند ہے، انج رون دی آواز آئی۔ میرے پاک پیغمبر فرماندے نے آپ ممبر تو نیچے اترے، ایک شکا تنا کھجور دا صحیح البخاری، شکا تنا کھجور دا نبی پاک نے انہوں سینے لائے، انہوں تھپکیاں دے کے چپ کرایا۔ صحابہ دن سونیوں رون دی آواز آ رہی ہے،
ہچکیاں تے سسکیاں دی آواز آ رہی ہے بھلا کون روندہ ہے پیا آقا فرماندے نے پروانیوں پہلا میں کھجور دے اس تنے نال ٹیک لا کے خطبہ دیا کردہ آج تو سا لکڑی دا نواں ممبر بنوا دیتا ہے میں تنا چھوڑ کے ممبر تے آ گیا ہوا ایک کھجور دا سکا تنا امام میں کائنات فرماندے نے کھجور دا سکا تنا میری جدائی اندر بلک بلک کے رو رہے ہیں سسکیاں لے کے رو رہے ہیں شیخو پورے دے نوجوانوں تے بزرگوں مننا پہنے ان کھجور دیاں تنیاں بھی جانے ہیں ان درختاں بھی جانے ہیں کہ حضور رب دے سچے نبی بن کے آئے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا بابا جی علی محمد زمزام رحمت اللہ علیہ تھے بڑی پیاری گل کر گئے میں اور چار چفیرے پیاں سونے دیا تمانی ایک کو تھوڑی جی کٹ کرو خضرہ ڈبلنگ کٹ کر کے ساتھ آواز کھولو چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی جے اللہ لے آئے موقع قدم جا چمانی ہو جائے زمزام اتے فضل غفار دا نام محمد والا سینے نو ڈھار دا صلی اللہ علیہ وسلم افضل تے آلہ جیڑا پوری خدائی تھی تھم ہننا رنا جس دی جدائی تھی کافران نے کلمہ پڑھیا دل دی صفائی تھی اسم گرامی جس دا سینے نو ڈھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب نبیاں نالو اچا شان پایا سلطان نے کر کر پہنچیا دیکھو نام سرکار دا نام محمد والا سینے نو ٹھار دا صلی اللہ علیہ وسلم میں عرض کرنا چاہنا درختاں بھی پہچانے ہیں کہ آمینہ دلال رب دے سچے نبی نے حضرات بات اگے توڑنا چاہنا جانوراں بھی پہچانے ہیں دلیل کیے ایک دن جگاں دے پیر جا رہے نے ایک بندہ دوڑتا آیا آکے اندھا سونے ہو میرا اونٹ بولا ہو گیا ہے اونٹ پاگل ہو گیا ہے اونٹ نو سمجھا دے ہو جیڑا بندہ قریب جاندہ کھان دی کوشش کرتا ہے اے محبوبہ تسی رب دے سچے نبی ہو وہ جانور تو آڈا احترام کرتے نے آؤ ذرا اونٹ نو سمجھاؤ امام میں کائنات فرماندے نے پروانے ہو ایتھے رک جاؤ صحابہ نو فرمایا رک جاؤ ذرا میں اونٹنا گل کر کے آواں غالباً عمر ابن خطاب ذرا کہہ دیو رسی اللہ تعالیٰ نو اگے پڑھ کے آندے نے سونے ہو اونٹ دے قریب نہ جاؤ اونٹ بولا ہو گئے ہیں پاگل ہو گئے ہیں کتے تو آڈا نقصان نہ کریں میرے پاک پیغمبر فرماندے نے عمر پریشان ہون دی ضرورت نہیں اے اونٹ بھی جانتے نے اے جانور بھی جانتے نے کہ میں رب ذوالجلال دا سچا نبی بن کے آیا ہوا میں رب دا سچا نبی ہاں اے جانور بھی پہچان دے نے میرے آقا اونٹ دے قریب چلے گئے حضرات جیڑا اونٹ پاگل تے بولا ہو گیا ہے انہیں نبی پاک نو پہچانے آقا نو بیند ہے میرے آقا کی طرف تر پیند ہے قریب آکے سر نبی پاک دے قدمان در آکے بل بلائی جاند ہے اکھاں چوہاں سو جاری نے امام میں
नात ने अपना दाया हाथ ऊंट दे सर ते रख के थपकी दिती। ए बिलबिला के कोई गल्लां करदा है। सहाबा आंदे ने सानू नहीं पता ऊंट की कही जांदा है। आका फरमांदे ने परवानेओ ऊंट दा मालिक ते चौधरी किथे वे? जी सोहणेओ दौड़ के आया। आका फरमांदे ने बई ऊंट रो रो के तेरे शिकवे शिकायतां करी जांदा है। तू इहदे कोलों काम बहुता लैना है, पट्ठे थोड़े पाना है। शेखूपुरे देवबासियो मैं मसला समझाना चाहना। जानवरां भी पहचाने हुजूर रब दे सच्चे नबी ने ए ऊंट दा मालिक आंदा सोहणेओ गलती हो गई माजरत चाहना वा, अज दे बाद इंज नहीं करांगा, इनू जरा समझा दियो। ए रस्सी ते मुहार जरा ऊंट दे नक अंदर नकेल पा दियो। मेरे पाक पैगंबर ने रस्सी फड़ी ऊंट नू नकेल पान लई इंज हथ कीता। खुदा दी कसम ऊंट ने नकेल पवान लई अपनी गर्दन नबी पाक दे सामने लंबियां कर लई है। मेरे आका ने नकेल पाई, रस्सी मालक नू फड़ाई। कई आंदे ने मौलाना जदों नकेल ते नथ मारी जाए जानवर नू तकलीफ हुंदी है, क्या ऊंट नू तकलीफ नहीं हुई? मैं आना भाईओ वीरो दोस्तो, हथ आमीना दे लाल दा होए खुदा दी कसम पीड़ा मुक जांदियां ने। हथ जग्गां दे पीर दा होए दर्दां ते पीड़ा मुक जांदियां ने। ए ओ हथ टुटियां हड्डियां ते लगे रब शिफा दे दिंदा है। ए ओ हथ अगर बर्तन अंदर दाखिल करके आका बाहर कड्डण अल्लाह पाक पंजां उंगलां चों 5 पानी दे चश्मे जारी फरमा देंदे ने। हजरात जानवरां भी नबी पाक को पहचाने हैं। तुहाडा ज़ौक ताज़ा करने लई दो जुमले मेरी तरफ वेखिया जे। लगियां तोड़ निभाई जांदे साडा सोहना नबी सल्लल्लाहु, जरा एक बारी पांच चौके दुरूद पढ़ो खा सल्लल्लाहु अलैहि वसल्लम। लगियां तोड़ निभाई जांदे साडा सोहना नबी, पत्थरां नू कल में पढ़ाई जांदे साडा सोहना नबी। उंज ते सारे नबी गिने आला, उंज ते सारे नबी गिने आला, साडे नबी दा हर मोजज़ा निराला। सोहना उंगलां चू चश्मे चलाई जांदे साडा सोहना नबी। उंगलां चू चश्मे चलाई जांदे साडा सोहना नबी। बंदियां नू गल नाल लाई जांदे साडा सोहना नबी। मैं अर्ज कर रहा जानवरां भी पहचाने। बुखारी मुस्लिम दी एक और रवायत सुन लो। कुर्बानी ईद दा दिन ने जानवरां नबी पाक नू पहचाने। दलील की बुखारी मुस्लिम। मेरे पाक पैगंबर ने हाथ अंदर छुरी फड़ी। एक कुर्बानी ईद दा दिन वड्डी ईद दा दिन ने। सहाबा बयान करते 6 ऊंटनियां ऊंट 6 जानवर नबी पाक दे सामने ले आंदे गए। क्यों? ताकि नबी पाक इन्हां नू नाहर करन, ज़िबा करन। खुदा दी कसम लोगों, कतार सिर 6 जानवर खड़े ने। इमाम कायनात ने छुरी पड़ी है ताकि बारी बारी ऊंटनियां या ऊंटां नू नाहर करा। पहले नंबर वाली ऊंटनी मेरे आका दे हाथ अंदर छुरी पड़ी देखी। अपनी जगह तू जल्दी नाल कदम चुके हैं, जल्दी नाल तुरदी दौड़दी नबी पाक दे कोल आ गई। इस ऊंटनी ने नाहर होण वास्ते अपनी गर्दन नू नबी पाक दे सामने लंबिया कर दिता है। क्यों? ए ऊंट जानते ने हुजूर रब दे सच्चे नबी ने नबी पाक दे हथों से बातें नाहर होना ये बड़ी सआदत मंदी दी बात है। मेरे आका ने पहले ऊंट नू नाहर कीता, ये जमीन ते गिर जांदा है। हजरात दूसरा ऊंट आया, मेरे आका ने नाहर कीता। ऊंटनियां या ऊंट बारी बारी दूजा तीजा चौथा पंजवां छठा ये बारी बारी खुद नबी पाक कोल आपे तुर के आउंदे रहे।
آپ ہی گردنا لمبیاں کرتے رہے میرے پاک پیغمبر انہاں جانوراں نو نہر تے ذبح کر رہے نے مننا پینا ہے اونٹاں بھی جانے ہیں حضور رب دے سچے نبی بن کے آئے نے صلی اللہ ذرا درود پاک پڑھو خان صلی اللہ علیہ وسلم تو انو جگان لی ایک جملہ اور آتینو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا مارکا کی خیال ہے گجاگ دے بیٹھی ہو کہ کوئی نہ ذرا دونوں بازو چکو ایک بری کہو سبحان اللہ جاگ پاؤ اجے تے سٹارٹنگ ہون پروگرام شروع ہو رہے ہیں رات گئے تک انشاءاللہ تساں گجنا ہے انشاءاللہ ذرا سجی پاں چکو پھر کہو سبحان اللہ آتینو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا قسم خدا دیئے عقیدہ ساڑھا سچا ہے سارے امام جو امام ساڑھا اچھا ہے پھر کہو اجے چاسن نہیں آئی سارے مل کے کہو قسم خدا دیئے عقیدہ ساڑھا سچا ہے سارے امام جو امام ساڑھا اچھا ہے سارے امام چو امام ساڑھا اچھائے او دے قدمان دے وچ رول جاواں شان پیر دیا بدر منیر دیا آتینو شان سناواں شان پیر دیا بدر منیر دیا اگلا جملہ بڑا کمال گل سنے آنجے ساڑھیاں عزتاں اللہ نے بتائیاں نے سنتا رسول دیا ساڑھے حصے آئیاں نے بس کری ہونا ساڑھیاں تے عزتاں اللہ نے بتائیاں ادھر میری طرف دیکھو ساڑھیاں تے عزتاں اللہ نے بتائیاں نے سنتا رسول دیا ساڑھے حصے آئیاں نے کیوں بدتاں تے عمل کماوا شان پیر دیا بدر منیر دیا تسی نہیں نہ جاگ رہے حضرات میں اس مرشد دی بات کر رہے ہیں جس جیسا نہ آیا نہ آونا ہے نہ رب نے بنایا نہ بناونا ہے محمد الرسول اللہ ذرا سجی بات چکو کہو صلی اللہ بولو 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 سارے کرسیاں دا نشہ ویسے بڑا ہوتا ہے کرسیاں والے کو سبحان اللہ لینی اے بڑی اوکھی ہے ذرا ایک بری بات چک کے کہو سبحان اللہ میں اس مرشد دی عظمت اندر چند گزارشات کر رہے ہیں جن تے متعلق ماں آمینہ کہہ رہی ہے لوگوں بڑے بڑے بیٹے تے بال میرے بیٹے محمد جیسا کسے دا بیٹا کوئی نہیں حضرات میں اس مرشد پاک دی بات کر رہے ہیں جن تے متعلق سردار عبدالمطلب دادا جی کہہ رہے ہیں بڑے بڑے پوتے میرے پوتے محمد جیسا کسے دا پوتا کوئی نہیں حسرات لونڈی کہہ رہی ہے آقا جیسا کسے دا آقا کوئی نہیں سنو ذرا دھیان نال جن دے متعلق سیدہ فاطمہ فرما رہی ہیں لوگوں کائنات اندر بڑے بڑے بابے میرے بابا محمد جیسا کسے دا باپ کوئی نہیں حسنین کریمین نے فرمایا ساڑھے نانے پاک جیسا کائنات اندر کسے دا نانا کوئی نہیں حضرت ابو بکر و عمر نے فرمایا ساڑھے دماد جیسا کائنات اندر کسے دا دماد کوئی نہیں عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں بلال طلحہ زبیر نے فرمایا ساڑھے آقا جیسا کائنات اندر کسے دا آقا تے پیر و مرشد کوئی نہیں رب ذوالجلال فرما رہے نے لوگوں گلہ تو ہڈیاں ٹھیک نے میں رب دی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر اور کوئی نہیں میرے محمد جیسا میں رب دے پورے غسانے اندر اور کوئی نہیں وجہ
کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ آمینہ دے لال نو افضل تے آلہ بنایا کائنات دے ہاتھ بنائے پیغمبر دے ہاتھ سبنا لو اللہ کائنات لی پاؤں نبی پاک دے پاؤں سبنا لو اللہ کائنات لی سینے میرے پیغمبر دا سینہ سبنا لو اللہ کائنات لی پسینے نبی پاک دا پسینہ سبنا لو اللہ کائنات لی بڑے بڑے شہر میرے پیغمبر لی مکہ مدینہ آلہ بنایا کائنات لی یار سجن پہلی پر نبی پاک لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر آلہ بنائے رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں تیری مصطفیٰ لا شریک میری خدائی لا شریک تیرا مقام اصل تو اللہ بنایا ہے تاکہ پتہ چل جائے لوگا اس دنیا جہان اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ شان رحمت للعالمین مولانا اسماعیل عتیق صاحب عبادت کرش والے رب العالمین دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی صلی اللہ بولو بولو صلی اللہ بزرگی بزرگاں دی بے شک بچا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے امامت دی بے شک بچا ہے پر اطاعت دے لائق اکو سہنا مصطفیٰ ہے صلی اللہ بولو ذرا صلی اللہ میں عرض کر رہے ہیں قُلْ يَا أَيُّهَا النَّاسِ تھک گئے ہو حضرات بس آخری گل آمینہ دے لال جناب محمد درود پاک پڑھو خندرہ صلی اللہ ساری رات ہون تو اڈا اے حال ہے تے رات 2-3 بجے تک کے بنسی ذرا جاگو محبت نہ ذوق شوق نہ بیا کرو آمینہ دے لال قدوں تشریف لے آئے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ 2-3 قرآن پاک دیا آیات پڑھ لئیے ذرا بات چکو کہو سبحان اللہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضلال مبین قرآن میں تیری عظمت تو صدقے جاؤں آمینہ دے لال قدوں آئے فَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین آمینہ دلال دی عظمت قرآن اند ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ
میں عرض کر رہے ہوں میری طرف دیکھنا سبحان اللہ ادھر میری طرف دیکھو سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد حرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع والبصير قل يا ايها الناس انی رسول اللہ الیکم جمیعا آخری گل جے جانوراں بھی پہچانے ہیں نبی پاک نو حضرات میں آخری گل کرن لگا ادھر میری طرف ویکھیا جے ربیع الاول دی 12 اللہ کرے جویں نبی پاک دے صحابہ آپ دیاں غلاماں نے آپ نو پہچانے ہیں آپ دے سچے تابعدار اللہ کرے اسی بھی حضور دے مقام نو سمجھ کے انج سچے تابعدار بن جائیے آمین کہو ربیع الاول دی 12 نبی پاک دنیا تو تشریف لے گئے قرآن اندہ انکا میتن و انہم میتون کہتے قرآن اندہ ان الصلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین کہتے قرآن اندہ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دنیا تو تشریف لے گئے بخاری اندر لکھے ہیں حضرت ابو بکر آئے میرے پاک پیغمبر دے جسم تے حضرات سفید یمنی تاری دار چادر دیتی ہوئی ہے سیدنا صدیق نے چہرے تو کپڑا ہٹایا نبی پاک دی پیشانی تے بوسا لیا نالے رو رہے نے تے نالے کئی جاندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو سونے رفیق نے آنکھ ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرہ پاک تائی حضرت ابو بکر نے ماں آمینہ دلال دے مقام نو جانے ہیں آج کہہ رہے نے رو کے او کہندہ صدیق پہلا میں مر جاوندہ تو کہ حبیب والا میں تھی چریا نہیں جاوندہ نبی محمد میری قبر تے آوندہ تے ہندی ازانی میرے تائی حضرات جنہ پہچانے ہیں ربیع الاول دی 12 روندے نے پہ حضرت علی رو رہے نے سیدہ فاطمہ رو رہی ہے امی عائشہ دی اکھاں درہ سو جاری نے صحابہ تے غم دی فضائے بلال گلیاں دے اندر ڈگدا پھر دے اور کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پئیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں مارا کھائیاں نے او چند دے صدا نہیں کڑے کڑے سے آپی دا غم بیان کرا جنہ پہچانے ہوئے او روندے پھر دینے خدا دی قسم آج لوگ گلیاں بازاراں سجا رہے نے موٹر سائیکل دیاں بانسریاں
کڑ کے دورا رہے بن بھی لنگ کری جاندے اللہ کرے انہاں نو بھی نبی پاک دا مقام سمجھ آ جائے اللہ میری توبہ خدا دی قسم جا کے گلیاں بازاران دے اندر دیکھو اللہ میری توبہ علماء میرے شیخ تے قائدین تشریف فرمانے انہاں کھوتے ریڑیاں دی اتے حضرات بیت اللہ تے نبی پاک دے روزے دیاں تصویراں بنا کے اتے لدیاں تے لے کے گلیاں اندر ترے پھر دے کاش انہاں نبی پاک دی آمد دا مقصد جانے ہوندا آمینہ دی لال دی آمد دا مقصد جانے ہوندا کاش انہاں نبی پاک دی قدر کیتی ہوندی جویں صحابہ پہچانے آئے جویں پتھراں پہچانے آقا دے تابعدار جانوراں پہچانے تابعدار صحابہ پہچانے تابعدار اللہ کرے اسی بھی حضور نو صحیح مانے اندر پہچان کے آپ دے سچے غلام بن جائیے میں جڑی آخری گل کرنا چاہنا میرے پاک پیغمبر دی ایک ڈاچی جندہ نام عصبائے علماء تشریف فرمانے میرے آقا نے الوداعی حج کیتا خطبہ کسواتے بیٹھے نے آقا خطبہ دے رہے 11 نو جڑا خطبہ دیتا مسلم اندر لکھے ہے جد آتے بیٹھے نے ایک ڈاچی نبی پاک دی جندہ نام عصبائے آپ دیاں کئی ڈاچیاں دودھ پین والیاں کئی سواری والیاں نے میرے آقا دے کچھ گھوڑے بھی نے نبی پاک دیاں کچھ بکریاں تے بکرے بھی نے مسلم اندر لکھے ہے میرے آقا دا ایک بکرا جنہوں آقا یمن کیا کر دے بکرے دا نام یمن رکھیا ایک بکری جنہوں آقا برکا کیا کر دے ایک بکری جن دا نام زمزم اگر میں جانوران دے نام دساں حضرات بات دور چلی جائیں گی نبی پاک جدو دنیا تو تشریف لے گئے ایک ڈاچی نبی پاک دی جن دا نام عصبائے ایک گلیاں دے اندر روندی پھر دی صحابہ پٹھے پاؤندے نے ایک گلیاں دے اندر روندی پھر دیئے صحابہ پانی پلاندے نے پانی نہیں پیندی پٹھے نہیں کھاندی آسمان دی طرف ایک ہنجو بہائی جاندی امیاں اینا ڈاچیاں جانوران جانے حضور رب دے سچے نبی نے جٹو زمینداروں ایک دن جٹ زمیندار کروں بار چلا جائے خدا دی قسم نویں بندے دے ہاتھے لے آریاں دودھ نہیں دیں دیاں اگر ڈنگران جانوران در چلے جاؤ اوپرا بندہ بیک کے جانور اڑنگ دینے اے ساڑھے جانور ساڑھے نہ انہا پیار کر دے اللہ دا واسطہ جے ذرا سوچو نبی پاک دے جانور آقا نہ کنہ پیار کرتے ہونگے مولانا گرجاکھی رحمت اللہ علیہ بڑی پیاری گل سمجھا گئے میں اے نبی دی ڈاچی نام صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عصبہ صدام دی نبی تھی پچھے نہ پیندی نہ کھام دی گلیاں دے اندر پھرے ایویں ارڑام دی میرا سوار دسے نائی بھکی ترہائی کدے مسجد وال جام دی آقا نہ دسن پھر کار وال آم دی بیخ آسمان بلے ہنجو بہاؤں دی مر گئی او 15 روز تائیں کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا یار زندہ شہد باقی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.